انشاءاللہ یتیم کوئی نہ ہوئے میاں ہی واسطے میں پردہ رہنا پوچھو نہ کلو جنہ دے جوان بھیرا مر گئے پوچھو نہ کلو جنہ دے ابا فوت ہو گئے یتیم ودے سلی دل توجہ کر ہی واسطے تمیا محمد بخش صاحب رحمت اللہ علیہ فرمایا اے باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی توجہ کر میں محمد بخش صاحب نے بڑی عکاسی کی دیا دے اے باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی تے دکھیے دی گل او دکھیا سنوا او دکھیے دی گل او دکھیا سنوا تے سکھیے سجن جنا دے اور مر جا دے رو دے بھی